الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد صدق اللہ العظیم۔ سامعین کرام، اج دی تقریب ماشاءاللہ بہت ہی ایک اہم تقریب ہے کہ اس دفعہ ماشاءاللہ 5 بچیاں نے قرآن مجید حفظ کیتا ہے۔ اللہ رب العالمین اپنی رحمت دے نال جنہ بچیاں نے پڑھیا ہے، پڑھایا ہے، یاد کیتا ہے، اللہ انہاں نو یاد رکھن دی بھی اور ادھے تے عمل دی بھی توفیق نصیب فرمائے۔ اور رب العالمین اساتذہ کرام جنہاں نے محنت کیتی ہے اور مسجد دی انتظامیہ خاص کر میرے رفقا، میرے بچے ملک عبدالرشید صاحب اور چودھری عبدالرزاق صاحب، قاری حسیب صاحب اور دوسرے جتنے بھی رفقا، میاں قربان صاحب، اللہ رب العالمین میرے انہاں احباب دی محنت کاوش نو قبول و منظور فرمائے۔ اللہ اپنی رحمت نال اجر کثیر دے نال انہاں نو مالا مال فرمائے۔ ساتھیو، قرآن مجید دا پڑھنا، یاد رکھنا کوئی معمولی جی چیز نہیں۔ هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون؟ کیا جانن والے تے نہ جانن والے برابر ہو سکتے ہیں؟ نہیں۔ اللہ رب العالمین فرماتے ہیں جس طرح ایک اندھیرا ایک روشنی برابر نہیں، جس طرح ایک دن تے رات برابر نہیں، اسی طرح علم والا تے جاہل برابر نہیں۔ جس طرح تاج کلونی دی زمین ہے، نال دے پاسے چلے جاؤ، کدھرے اور گلی چلے جاؤ، او زمین اور اے زمین جتھے قرآن مجید دی تلاوت ہوندی ہے، الحمدللہ اے برابر نہیں۔ ساتھیو، اے بڑی خوش قسمتی ہے، اے دلوں اقرار کرنا پائے گا کہ اللہ دی رحمت دے نال اس مسجد دے اندر ماشاءاللہ قاری حسیب الرحمان صاحب دی محنت اللہ قبول و منظور فرمائے، میرے ملک عبدالرشید صاحب دی محنت نو اللہ قبول فرمائے،
اور میرے رفقا دی یقیناً بڑی خوشی ہے. ایک 150 دی تعداد پڑھن والیاں دی کوئی معمولی تعداد نہیں. میں تے ایسے ایسے ادارے بھی سنے نے کہ جنہ دا نام بڑا ہوندا ہے تے وچ طالب علم 10 بھی کوئی نہیں ہوندے. اس واسطے یہ مبارکباد دی بات ہے. لیکن نال نال میں والدین نو بھی مبارک پیش کرنا ہے کہ اللہ رب العالمین والدین نے جنہ نے محنت نال اپنے بچیاں نو یہ تہاڈی کافش بہت زیادہ ہے. اگر والدین دا تعاون نہ ہوئے تو پھر پڑھائی نہیں ہوندی. یہ تہاڈیاں محنتاں نے. لیکن میں عرض کرانگا ایک میں والدین اگے بھی عرض کرانگا تہاڈی فضیلت بڑی ہے جی بارے میں تھوڑا جہا اشارہ کر کے تے اگلی نصائح دے بارے کچھ باتاں کرنا چاہنا. اللہ رب العالمین فرماندے نے حل یستوی الذین یعلمون والذین لا یعلمون. اور لوگو جانن والے تے نہ جانن والے برابر نہیں. وہ حفاظ کرام طلباء دی تعداد سن لو کہ تسی عام بچیاں ورگے بچے نہیں. الحمدللہ انسان ضرور نے استاذ کرام لیکن رب العالمین نے انہوں اپنے قرآن واسطے چنے ہیں. میرے بھائیو ہر بندے وچ طاقت ہوندی ہے کام کرن دی سکت ہوندی ہے لیکن خوش قسمت ہے مسجد دی انتظامیہ جنہ دیاں کاوشاں کوئشاں قرآن واسطے نے. کیوں نہ میں کہاں میرے نبی علیہ السلام فرماندے نے خیرکم من تعلم القرآن وعلما. وہ لوگوں تواڈے چوں بہتر ہو جڑا قرآن پڑھدا ہے تے لوکاں نوں قرآن پڑھاندا ہے. اللہ دے نبی دا فرمان ہے جڑا قرآن پڑھدا ہے تے لوکاں نوں پڑھاندا ہے. ہن تسی اندازہ لا لو کون ہے پڑھدا. میرے نبی علیہ وہی تے شیشہ ویکھ کے ہر بندہ آندا میرے ورگا سونا میرے ورگا کمال بندہ ہی کوئی نہیں. لیکن اللہ دے نبی علیہ السلام نے انہوں کہا ہے جنہوں اسی امام بنانے ہیں جڑا قرآن پڑھاندا ہے. خیرکم من تعلم القرآن وعلما. ایک اور مقام سننا میرے نبی علیہ السلام فرماتے من یرد اللہ خیرا یفقہہ فی الدین. سنن دی روایت ہے نبی علیہ السلام فرماتے نے بچیو اے میری گل ذرا غور نہ سننا. میرے نبی علیہ السلام نے فرمایا من یرد اللہ خیرا یفقہہ فی الدین. جس بندے نال اللہ بھلے دا ارادہ کر لوے جس بندے نال ملک صاحب اللہ چنگا ارادہ کر لوے جس بندے نو اللہ کامیاب کرن دا ارادہ کر لوے جس بندے نو اللہ جنت لجان دا ارادہ کر لے اس بندے نو اللہ اپنے دین دی سمجھ نصیب فرماندے نے. وہ دنیا میں معزز تھے اہل قرآن ہو کر ہم خوار ہوئے تارکے قرآن ہو کر. تو میرے برادر پتہ ہے لگیا میرے بچیو تسی اے نہ سمجھیو اپنے واسطے اسی حقیر لوگ نہ یاد رکھو تسی سب تو بالا اور آلہ ہو. کیونکہ میرے نبی علیہ السلام نے فرمایا جیدے نال اللہ بھلے دا ارادہ کر لوے اس بندے نو اللہ اپنے دین دی سمجھ نصیب فرماندے نے. باقی میں انتظامیہ دے بارے بھی اساتذہ کرام اگے بھی عرض کرانگا اور والدین جڑے بچیاں دے آئے نے سن لو میرے بچیو. الحمدللہ اس مسجد دے اندر ادارے دے اندر نظم و نسق بھی تسی دیکھ رہے ہو تربیت بھی دیکھ رہے ہو. اللہ میرے اساتذہ دی محنت قبول فرمائے. اللہ انہاں بچیاں نو گھراں اندر جا کے بھی اسی طرح ہی اپنے والدین دی خدمت نظم و نسق نصیب فرمائے.
رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ رب العالمین نے بیان نازل فرمایا یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ. قیامت دا دن ہوئے گا میرے برادر ایک وقت انجدا آ جائے گا, سخت انجدا آ جائے گا. ملک صاحب بخاری دے اندر روایت موجود ہے, بخاری دے اندر پہلی جلد دے اندر حدیث موجود ہے. میرے نبی علیہ السلام فرمانے لوگو قبر دا فتنہ بڑا ہی سخت فتنہ ہے. میرے نبی علیہ السلام فرمانے لوگو قبر دی ازمائش, قبر دا فتنہ, قبر دی ازمائش. میرے نبی علیہ السلام فرمانے لوگو دجال دے فتنے تو کٹ نہیں. اس پوری دنیا دے اندر سب تو بڑا فتنہ دجال دا فتنہ ہے. اللہ جی دے تعارف حضرت آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک لوگ کراندے گئے تے اے کہندے رہے یا اللہ اے دے تو بچائیں, یا اللہ اے دے تو بچائیں. نماز دے اندر بھی 4 پناواں ضروری نے. اتحیات دے اندر درود تو بعد میرے برادر 4 پناواں منگنا باہر سے آندے نے فرض ہے. اور نماز دی اندر اللہم انی اعوذ بک من عذاب القبر, اللہم انا نعوذ بک من عذاب جہنم, یا اللہ جہنم تو بچا, یا اللہ قبر تو دے عذاب تو بچا. اور پھر ناری اللہم انا نعوذ بک من فتنۃ المحیا والممات, یا اللہ دنیا اور آخرت دے فتنیاں تو بچا. اللہم انا نعوذ بک من فتنۃ مسیح الدجال, یا اللہ مسیح دجال دے فتنے تو بچا. آ 4 دعاواں جڑیاں نے اے بڑیاں ہی ضروری نے درود شریف تو بعد, تاکہ اللہ سانو اینا عذاباں تے اینا فتنیاں تو محفوظ فرمائے. لیکن میرے برادر آخرت دا دن بڑا ہی مشکل دن ہوئے گا. پیغمبر بھی اللہم محفظ کہندے ہونگے یا اللہ اج بچا. لیکن میرے برادر ایک باپ دا نیکیاں گھٹ جان گیاں. اللہ فرمان گے بھائی اینو پکڑو جہنم وچ پھینک دیو. کہے گا یا اللہ جے اجازت ہوئے میں اپنے بیٹے کولوں کچھ نیکیاں لے آواں. اللہ فرمان جائے بھی حسرت پوری کر لے. وہ بیٹا آئے گا اپنے باپ دے کول کہے گا ابو مینوں نیکیاں دی لوڑ ہے. اللہ اکبر کبیرہ, اللہ اکبر کبیرہ. یا باپ کہے گا اپنے بیٹے نو پتر اج تھوڑیاں جیاں نیکیاں دی لوڑ ہے. تے بیٹا نو کہے گا بیٹا میں تینوں BSc کرایا, MSc کرایا, PhD تک لے کے گیا, اس تو بھی ابابت تینوں ڈاکٹر بنایا. بیٹے اج تھوڑیاں جیاں نیکیاں مینوں دے دے. بیٹا کہے گا ابو نا میرا تے آلے معاملہ اپنا ہون والا حساب, میں تیری مدد نہیں کر سکتا. ویندیاں ویندیاں ایک اور بڑھڑا باپ ہوئے گا. اللہ پہلے نو آرڈر دے دیں گے خذوہ فغلوہ ثم الجحیم صلوہ. اللہ فرمان گے نو جہنم دے اندر الٹا لٹکا دیو. ایک بابا اور آئے گا کہے گا یا اللہ نیکیاں تے گھٹ گئیاں نے پر میں نو اجازت دیو میں اپنے پتر کو تھوڑیاں جیاں نیکیاں لے آواں. اللہ فرمان گے جا چلا جا. آئے گا بیٹے کو کہے گا بیٹا مینوں تیرے کو لاؤندیاں شرم آؤندی ہے کیونکہ میں تیری صحیح خدمت نہیں کر سکیا, میں تے آپ ہی دنیا تو آ گیا. پر بیٹا نیکیاں دی ضرورت ہے. مختصر بیٹا کہے گا ابو مینوں یاد ہے میری انگلی پکڑ کے تسی آ کے قاری حسیب الرحمان صاحب کو لے گئے سو مسجد دے اندر, انتظامیہ رحمانیہ مسجد دے اندر لے گئے سی. تے کیا سی بیٹا اج تو بعد ایتھوں قرآن پڑھ کے ہی حفظ کر کے نکلنا ہے. میرے استاداں نو حسیب الرحمان صاحب نو تسی
یہ گل کہی میرا بیٹا انی دیر تک واپس نہیں آنا چاہیے جنی دیر تک حافظ قرآن نہ بڑھ جائے. تے ابو جی اللہ دی رحمت نہ تسی تے فوت ہو گئے پر میرے رب نے مینوں توفیق دیتی, میرے استاداں نے محنت کیتی, تسی بھیجیا مینوں جدی وجہ نو اللہ مینوں توفیق دیتی میں حفظ کر لئی. تے ابو کوئی گل نہیں, اللہ فرمان گے کہ اے حافظ قرآن کی گل یا اللہ ہی میرا باپ قیامت دا دن ہوئے گا اللہ فرمائے گا جا اپنی ماں نو بھی لیا. میری باپ دی بات نہیں, ماں نو بھی لیا لیا جائے گا. اللہ فرمان گے انج کرو اس حافظ قرآن دے سر دے اتے اور دے والدین نو تاج پہنا دیو. فرشتے کہن گے اللہ سونیا کیویں دا تاج پہنائیے, تیری جنت دے اندر تے بڑے بڑے آلہ یا اللہ تاج نے. اللہ فرماندے نے البس والدہ تاجا یوم القیامہ زوء من زوء الشمس. اوے اجدا دے ماں پیو نو حافظ قرآن دے والدین نو اج دے تاج پہنا دیو جی دی روشنی سورج تے چن نو بھی مات کر دی ہوئے. اندازہ لو جدوں میں پہلوں کیا بھی ایڈا دہشت دا مقام ہوتے ہوئے گا قبر دے ہم دائرے دوسرے اندھیرے بڑی پریشانی, لیکن حافظ قرآن نو کنا عزاز, والدین نو کنا عزاز. تے حافظ قرآن نو کیا جائے گا رتل کما ترتل القرآن فی الدنیا. اوے حافظ انہوں چلنا ایک ایک ایت پڑھدا جا, جتھے تک پڑھدا جائے گا انہیاں منزلاں انہیں محلات انہیں جگہ اللہ تینوں جنت الاٹ فرما دے گا. تے حافظ قرآن پتہ کی کہے گا یا اللہ مینوں پڑھان دے اندر یا اللہ بڑا پوچھ دے سا ملک عبدالرشید بڑا پوچھ دے سی, یا اللہ چودھری عبدالرزاق بڑا پوچھ دے سی, دھیان کر دے سی مدرسے دا میاں قربان. اللہ فرمان گے جا حافظ حدیث ہے صحیح 10 بندے او لیا جنہ تے میں جہنم واجب کر دیتی ہے, جا اونا نو لیا تو سفارش کر میں تیری سفارش قبول فرما کے اونا نو بھی تیرے نال جنت دے اندر روانہ کر دیا. 10 بندے. اس واسطے اساتذہ کرام ماشاءاللہ پریشان نہ ہو, واقعی کمزوریاں ساڑھے چھین, انتظامیہ کمزوریاں ہیں صحیح, میں نے تواڈی خدمت تے نہیں کر سکتے لیکن اللہ انشاءاللہ تواڈا مقام بڑا ہی بلند ہے. اللہ اکبر. تو میرے برادر غور فرما لے, ٹائم بڑا تھوڑا جا رہ گیا لیکن میں کئی گلاں کرنا چاہنا ہے. ایک تے گل سن لو, حافظ قرآن میں اشارہ کر دیتا ہے والدین دی فضیلت, اشارہ ہی کیتا ہے وضاحتہ نہیں, لیکن انہوں سن لو میرے برادر صحیح بخاری دی روایت قاری صاحب سن لو, حسیب الرحمن سن لو, میرے اہل اساتذہ کرام سماعت فرماؤ. صحیح بخاری دی روایت اللہ معاف فرمائے میرے نبی علیہ السلام فرماندے نے ایک بندے نو لٹایا ہوئے گا, وہ دے سر دے اتے پتھر مارے جان گے, پتھر مارے جان گے. پوچھا جائے گا کون کون کرنے آ جائے گا, اے او حافظ قرآن ہے کہ جڑا نمازاں دی پابندی نہیں سی کرنا. حافظ قرآن تو اڈے تے تہجد پڑھنا بھی ضروری ہے. میں اپنے اساتذہ کرام میں عرض کرانگا جس طرح محنت پڑھان تے کر رہے ہو یہ بھی انہاں دے دلاں دے اندر ڈال دیو تے آپ تسی اساتذہ کرام تے انتظامیہ تہجد ویلے دعا کریاں کرو. اللہ جڑے بچے ساڈے کول امانتاں نے پڑھ دے نے, اللہ انہاں نو حافظ قرآن بھی بنا تے عامل قرآن بھی بنا دے. حافظ قرآن تے باز تے آندے نے تہجد فرض ہے. اللہ تے جے استاد ہی نہ پڑھن گے تے دوجیاں نے کی پڑھنا؟ نہ نہ میری قوم دے لوگو, میں تے اتھے تکر پڑھے ہیں اس استاد نو حق ہی نہیں بچے نو مارن دا جڑا تہجد ویلے دعا نہیں کردا, بچیاں واسطے دعا نہیں کردا. اللہ تے میرے برادر سننا,
میرے بیٹے نے 5 حافظ قرآن ماشاءاللہ ہوئے. پہلے نے تلاوت کی تھی آمن الرسول بما انزل. سن لو قوم دے لوگو، آج جڑی تلاوت ہوئی ہے سورۃ البقرہ دی آخری 2 آیتاں میرے نبی علیہ السلام فرماندے لوگو اے 2 آیتاں نو معمولی نہ سمجھو. انتظامیہ تسی بھی سن لو، والدین تسی بھی سن لو، میرے بچیو تسی بھی سماعت فرما لو. میرے سبق لے جاؤ، سبق جان لگے ہاں. میرے نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ اے 2 آیتاں رات نو تلاوت کر لیندا ہے، اکثر حفاظ نے یہ تلاوت کی ہے، جیڑا بندہ سورۃ البقرہ دی آخری 2 آیتاں دی تلاوت کر کے سوندا ہے، میرے نبی علیہ السلام فرمانے انہوں اینا ہی کافی ہے. انج سمجھ لو کہ جویں ساری رات تو عبادت ہی کردا رہے. ایک روایت چاہتا ہے جویں تہجد دی نماز انہیں پڑھ لئی. اللہ اکبر، ایتاں کوئی معمولی نہیں. اللہ رب العالمین نے زمین و آسمان بنان تو پہلے اللہ نے اپنے ہتھاں دے نال 2000 سال پہلے اللہ نے زمین و آسمان بنان تو 2000 سال پہلے اللہ نے ایتاں اپنے ہتھاں دے نال لکھیاں. اللہ نے اپنے ہاتھ نہ لکھیاں. آ جڑیاں آمن الرسول اللہ تے انہاں دی بڑی فضیلت جے. اس واسطے میں اپنے بچیاں نو بھی عرض کراں گا تسی یاد کر دے ہو ماشاءاللہ جویں بھی یاد کر دے ہو. اسی تے نادرے والے بچیاں نو بھی ویکھیا ہے کہ انہاں نے بھی یہ ایتاں یاد کرائیاں جاندیاں ماشاءاللہ کراندے ہون گے قاری صاحب اللہ دے فضل نال. لیکن میں پابند کرو بچیاں نو اے پوچھو کہ اج جویں آیا رات بیٹے ستے تے اے آمن الرسول والیاں ایتاں پڑھیاں نے یا نہیں پڑھیاں. والدین بھی مہربانی فرما کے اے رات نو پڑھ کے سو. اللہ پھر میرے ایک بیٹے نے تلاوت کی ہے حافظاں وچوں سورۃ الفاتحہ دی تلاوت کی ہے. سورۃ الفاتحہ دی بھی سن لو. میرے نبی علیہ السلام نے فرمایا لوگو لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب. اس بندے دی نماز ہی نہیں، اس بندے دی نماز ہی نہیں، اس بندے دی نماز ہی نہیں جڑا سورۃ فاتحہ نہیں پڑھدا. سورۃ فاتحہ بچے ایک نے پڑھی ہے. لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب. میرے بیٹیوں ہاتھ بن لیندے ہو سینے تے سنا پڑھ دے ہو یا اللہم باعد بینی پڑھ دے ہو، بعد دے وچ پڑھو اعوذ باللہ پڑھ کے بسم اللہ پڑھ کے سورۃ فاتحہ پڑھو. یقیناً جیڑا بندہ سورۃ فاتحہ جس رکعت نہیں پڑھے گا ان دی نماز نہیں ہوئے گی. میرے برادر نماز پاویں فجر دی ہوئے، ظہر دی ہوئے، عصر دی ہوئے، مغرب دی ہوئے، عشاء دی ہوئے، نماز جنازہ ہوئے، نماز کسوف ہوئے، نماز قسم کوئی بھی ہوئے جدے تے نماز لفظ جدے ہونگے انہاں دا ادھا تاڑی نہیں ہوئے گا. ادھا تاڑی نہیں پوچھیا جائے گا کون؟ اے او حافظ نے جڑے حفظ کر کے بھول گئے. اس واسطے میں عرض کرانگا والدین اگے مہربانی کرو لازمی ایک نکتہ یاد رکھ لو. روزانہ ایک سپارے دی منزل پویں استاداں نو سناندا ہے، پویں آندا میں اپنے دوستاں نو سنانا ہے، پویں کہندا میں کاریاں نو سنانا ہے. تانوں اعتبار کرن دی لوڑ ہے یا نہیں ہے، لیکن تسی روزانہ ایک سپارہ دا لازمی سنو. من لیا کہندا میں سنائی ہونا ہے، تسی سن لو، تواڈے گھر والی سنے، لازمی سنو. تے میں بچیاں نو کہاں گا آؤ قرآن یاد رکھن دا راز یہ ہے کہ تسی نمازاں دی اندر قرآن ترتیب نال پڑھیا کرو. نمازاں دی اندر یعنی ترتیب نال، پہلے سورہ بقرہ، پھر آل عمران، پھر اسی طرح ساریاں، یعنی پویں تھوڑا پڑھ لیا، زیادہ نہیں میں کہندا، پویں 10 رکوع نہیں، 5 رکوع نہیں، پویں ایک رکوع ہی پڑھ لو. اینا یاد کر کے او بندہ کدی بھی بھلدا نہیں. جیڑا بندہ نماز دے اندر خاص کر کے تہجد دے اندر جیڑا بندہ قرآن دی تلاوت کردا ہے بترتیب او بھلدا نہیں.
میں تے انج دے بھی دیکھے نے قاری صاحب میرے استاد دیوبندی استاد سن ہالے بھی زندہ نے ماشاءاللہ حافظ عبد الغنی صاحب اللہ تعالیٰ انہاں دے درجات بلند فرمائے میں ناظرہ انہاں کو پڑھیا سی میں اپنی اکھاں نال ویکھیا تے کناں نال سنیا دیوبندی سی انہاں دا عقیدہ سی ذہن سی پر میرے استاد سن 9.5 گھنٹے دے اندر او قرآن مجید ختم کر دیندے اینی منزل انہوں نے یاد سی 8.5 گھنٹے دے اندر سارا وہ شبینہ نہیں سی ہوندا جویں پرانے وقتاں دے اندر لوگ کردے اودے چوں پڑھ دے سن لیکن پورا قرآن تے بچیو جے اگر او 8.5 پڑھ سکدے تسی 8 دناں چ نہیں پڑھ سکدے مکمل کر سکدے اللہ رب العالمین عمل دی توفیق نصیب فرمائے وآخر دعوانا الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین یا ربی یا ربی یا ربی لک الحمد کما ینبغی یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم یا اللہ تو اپنی رحمت دے نال ساڈے سارے دے گناہاں نوں معاف فرما اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم اشف مرضانا ومرضى المسلمين یا اللہ تو اپنی رحمت دینا تمام بیمارانو شفاء کاملہ عاجلہ نصیب فرما اللہ جتنے مریض اس مقام تے بیٹھے نے یا انہاں دے احباب بیمار نے یا اللہ جڑے میرے بچے انہاں دے والدین وچوں عزیز و قربا چوں کوئی بیمار نے اللہ سونیا اپنی رحمت دے نال سب نو شفاء کاملہ عاجلہ نصیب فرما یا اللہ شفاء کاملہ عاجلہ نصیب فرما اللہ اپنی رحمت دے نال میرے بھائی میاں قربان صاحب دے دادا جان اللہ اپنی رحمت دے نال شفاء کاملہ عاجلہ نصیب فرما اللہ میرے ویر ملک عبدالرشید نو شفاء کاملہ عاجلہ نصیب فرما اللہ میرے بچے تیرے دین دا کم کر دے اللہ سونیا اپنی رحمت دے نال انہاں دے بچیاں اتے انہاں دا سایہ اس مسجد اتے انہاں دا سایہ انتظامیہ دا سایہ ادارے اتے سایہ اللہ تا دیر تندرستی تے نیکی والا نصیب فرما الہ العالمین اپنی رحمت دے نال میرے بیٹے خالد نو شفاء کاملہ عاجلہ نصیب فرما اللہ میرے بیٹے اعظم نو شفاء کاملہ عاجلہ نصیب فرما یا اللہ اپنی رحمت دے نال راضی ہو جا یا اللہ ساڈا خاتمہ بالایمان فرما اللہ اس مسجد نو مینارہ نور بنا اللہ اس ادارے نو مینارہ نور بنا اللہ انو آباد کرن والیاں نو آباد فرما اللہ تیرا قرآن پڑھ دینے اللہ قرآن پڑھن دی وجہ نال ساڑے سارے دی نجات دا سبب بنا اللہ اے سونا قرآن ساڑا شفارشی بنا اللہ اے قرآن ساڑا شفارشی بنا اللہ جتنے بھی مسلمان موحد دنیا تو چلے گئے اللہ سونے انہاں دا مقام اللہ علیین فرما
فرما اللہ اپنی رحمت دے نال اپنے فضل و کرم دے نال اساتذہ دی محنت نو قبول و منظور فرما اللہ اجر کثیر نال مالا مال فرما اللہ اپنی رحمت میرے بیٹے احسان دے نیک ارادے پورے فرما ربنا اننا آمنا ربنا اننا آمنا ربنا اننا آمنا فاغفر لنا ذنوبنا فاغفر لنا ذنوبنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار اللہم من احییتہ منا فاحیہ علی الاسلام اللہ جدوں تک زندہ رکھ سونے ربا اسلام تے رکھ اللہ موت دے وقت ایمان نصیب فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم اللہ انہاں ساریاں دی والدین دے بچیاں دے عزیز و قربا دے میرے قاری صاحبان دے یا اللہ جتنے بھی احبابات اٹھارے نے اللہ انہاں ساریاں دا داتا تو ہے اللہ انہاں ساریاں دیاں دعاواں نو شرف قبول فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم ربنا تقبل منا انک انت السمیع العلیم وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین اللہ